ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. ادھر قرآن صداقتہ بیان کر رہا ہے تے ادھر مصطفیٰ صداقتہ اپنی سچائی کی بیان کر رہے ہیں. اور دسو میری زبان جو کری جھوٹ سنیا ہوئے تے سارے ہی سردار تے چودھری کھڑے نے جڑے رنگ رنگ دیاں تندیاں نوں پان والے تے ویکھن والے دنیا نوں پڑھن والے تے اندے نے بیک وقت کہندے بیک زبان کہندے نے ما جربنا الا صدقا. سونیا 40 سالاں دے وچ 40 سال دے طویل عرصے دے اندر اسی تہاڈی زبان جو ایک بار بھی جھوٹ نہیں سنیا. تے جدو غیر اغیار گواہی دے رہے ہیں کہ آپ ایسی کر کے بیت اللہ وچ بیٹھے ہوئے نے سارے سردار تے آپ اپنے گھروں نکلتے نے اے سیرت نگاراں نے ویکھنا موتی پرو دیتے نے نقشے کھچ دیتے نے ایسی کر کے بازارے آ رہے نے تے مکے دے سرداراں دی نظراں پیندیاں نے ابو جہل تے عتبہ شیبہ دی نظراں پیندیاں نے تے اندر لوگ جا الامین اے جڑا گلیے گلیے چلتا آ رہا ہے بازارے چلتا آ رہا ہے جا الامین اے امین آ رہا ہے رضینا تے اسی دی امانت تے آمد تے صداقت تے سارے ہی راضیاں. او پیغمبر سچیاں زباناں والا او جدیاں گواہیاں سارے دے رہے ہیں تے عرش والا بھی گواہیاں دے رہا ہے. والنجم اذا ہوا بدبختہ تے بد نصیبہ رسالت کا انکار کرنے والے ہیں. والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. میرا اللہ قسمہ کھاندا ہے کہ میرا محبوب اپنی مرضی دے نال بولدا ہی نہیں اپنی مرضی دے نال بولدا ہی نہیں اپنی خواہش کے مطابق بولدا ہی نہیں. ان هو الا وحی یوحى. صحابی قرآن میں قربان جاواں تے میرے رب نے نا بڑی سونیاں گلاں قرآن وچ کر دتیاں. اے قرآن ہے نا رب دا تے رب نے اپنے قرآن نو بھی حدیث آکھیا ہے تے میرے مصطفیٰ دی بات نو بھی حدیث آکھیا ہے. رب دی بات دا نام بھی حدیث تے مصطفیٰ دی بات دا نام بھی تے انہاں دونوں نوں منن والے کتنے لکھیا لو قرآن سنتے جاؤ اس مصطفیٰ دیاں تے قرآن دیاں گلاں سنتے جاؤ. اے سپارہ 15 سورت کا نام سورہ کاف ہے. میرا اللہ فرما رہا ہے فرمایا سن لو قرآن سن لو فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا